میں انکھی پت پنجاب دا، مینوں گوڈیاں تک چنہاں، مینوں گٹے گٹے راویاں، میرا ستلج جپدا ناں۔ تے مینوں ویکھ کے تھر تھر کمبدے کی جہلم سندھ بیاس، مینوں ساری دنیا جاندی، میرا دلہ بھٹی ناں، میرا دلہ بھٹی ناں۔ 13 جنوری بڑا بھاگاں والا دن ہے، کیونکہ ساڈے یودھے دے ناں ایہہ دن جاندا ہے۔ سیانے آہندے نیں کہ پوہ ردھی تے ماگھ کھادی، یعنی کہ پوہ مکدا تے ماگھ اگوں چڑھدا۔ پوہ دے وچ پکائی تے ماگھ دے وچ کھادی۔ لوہڑی، دلے بھٹی دی لوہڑی۔ لوہڑی the history بارے تہانوں سارا پتہ ہے، بڑی واری پہلاں ویڈیو بنائیاں نیں، ہور ویراں نے وی ایدھر ویڈیو سانجھیاں کیتیاں نیں۔ تسی اپنے بچیاں دے نال، اپنے جواکاں دے نال پنجاب دے دن تہوار، پنجاب دی بولی، پنجاب دی رہتل، پنجاب دے یودھے جیہڑے نیں، اوہناں دیاں گلاں باتاں ضرور سانجھیاں کریا کرو اور وقفے وقفے نال اپنے جواکاں نوں ایہہ چیزاں، ایہناں بارے دسدے رہیا کرو، کیونکہ تاریخ دے وچ ساڈے اوبھڑ جیہڑے ہیرو نیں، اوبھڑ بولیاں جیہڑیاں نیں ساڈیاں بنا دتیاں گئیاں نیں، ساڈے سن آف سوائل جیہڑے نیں اوہناں نوں پچھے کر دتا گیا۔ اج دلے دے مچ تھاں تھاں تے مچدے پئے نیں، لیکن اکبر بادشاہ دا کتے وی ناں کوئی نہیں گا، کیونکہ دلہ سچا سی، حق تے سچ تے کھڑا سی۔ اور پنجاب دی تاریخ دے وچ اس یودھے دے ناں نال جڑی ہوئی ایہہ لوہڑی وی سانوں ایہہ دسدی ہے کہ پنجابیو، آپاں حق تے سچ تے کھلونا ہے، مظلوم دا ساتھ دینا، غریب دا ساتھ دینا، ظالم دے نال نہیں کھلونا، ظالم دے سامنے ٹکر لینی ہے۔ اکبر بادشاہ دا مغل امپائر بڑا وڈا سی۔ دلہ صرف ادنا جیہا بندہ سی۔ پہلاں دادا قربان ہوندا، فیر پیو قربان ہوندا، فیر اس دھرتی لئی، اس لوکائی لئی دلہ بھٹی خود قربان ہوندا۔ پنڈی بھٹیاں دا لاڑا دلہ بھٹی، پنجابیاں دا، پنجاب دے متھے دا جھومر۔ سو لوہڑی مبارک تہانوں سارے پنجابیاں نوں۔ جیوندے وسدے رہو، اپنی بولی نال، اپنے ہیروآں نال، اپنے یودھیاں نال، اپنے سن آف سوائل نال، اپنی دھرتی نال جڑے رہو تے اپنے بچیاں نوں ایہدے بارے دسدے رہو۔ میرے ولوں اک وار فیر توں جگت بھر وچ وسدے پنجابیاں نوں لوہڑی دیاں لکھ لکھ ودھائیاں۔ اللہ دے حوالے۔